السلام علیکم۔ سیانے کہندے آ وی دانائی وراثت چ نئیں ملدی، جیہنوں رب دیوے، ایہہ رب دی دین آ۔ تے ساڈے کول تہاڈا دانا پتر توکل عباس صاحب آئے جی سیالکوٹ توں۔ ایہہ کسے تعارف دے محتاج نئیں جی۔ تے پر وڈی گل ایہہ آ کہ اینا سفر کر کے سانوں عزت دین واسطے پہنچیا ساڈا بھرا۔ فیر اپنے جیہڑے ہتھ دے بنے اک تحفہ لے کے آیا، تے تحفہ وی ایسا جیہڑا ساری زندگی اسیں چیتے رکھاں گے۔ ایسا میں کہنا مبارک تحفہ وی جیہڑا صحابہ اک دوئے نوں دیندے ہوندے سی۔ بالکل ایسا۔ ایہہ اوہ تحفہ جیہڑا توکل صاحب ساڈے واسطے لے کے آئے سیالکوٹ توں۔ ایہہ سیالکوٹ شہر ساڈا اونج ای مشہور آ چمڑے دے وچ، ہتھ دیاں شیواں بنان دے وچ۔ ساڈے سر دا تاج آ ساڈا سیالکوٹ، وی کاروبار دے وچ، تجارت دے وچ پہلے نمبر تے آ۔ کیوں؟ بالکل ایسے جی، بالکل ایسے جی۔ توکل صاحب، جی آیاں نوں، ست بسم اللہ جی۔ بہت شکریہ سر، بہت شکریہ جی انجم بھائی۔ ہاں جی، توکل صاحب نال جی جیہڑا گل بات اسیں بہہ کے، اج رات ساڈے کول ای آ تے گل بات وی بہہ کے کراں گے، پر میں کہیا وی دن دے چاننے وچ نا ایہناں دا تحفہ اک واری دکھائیے۔ آ جاؤ توکل صاحب۔ تایا جی بیٹھے آ، چاچا بوٹا بیٹھا، میرے والد صاحب بیٹھے آ، رونق لگی اے جی۔ آ جاؤ۔ آؤ، بسم اللہ۔ ایہہ جی۔ ماشاءاللہ۔ ہاں، ایہہ نویں چلی آ۔ اک تاں سی نا سپاٹ بڑی بھاری ہوندی سی۔ جی۔ وی اوہ شاہ سوار پاندے آ گراؤنڈاں دے وچ۔ وی اوہ گراؤنڈ دے وچ تاں اوہ پھبدی آ۔ جے عام گھوڑی تے چڑھنا ہووے نا، ایہدے اتے رائیڈر نوں بہن واسطے کاٹھی رکھن دی ضرورت نئیں۔ ہاں۔ ایہہ انج رائیڈ کر لے گا ایہنوں نا۔ چاچا پوا ہاں۔ تے دوسری گل بھا جی، تسیں کیتی سیالکوٹ دی۔ ہاں۔ تے سیالکوٹ دی اک روایت اے کہ ایہہ جدوں وی کتلے جاندے نیں، ہاں، تے سیالکوٹ دی سوغات لے کے جاندے نیں۔ واہ، واہ، واہ۔ ایہناں کول جدوں وی سیالکوٹیاں کول کوئی مہمان آندا، ہاں، تے اوہ اپنی جیہڑی نا سوغات اوہنوں سیالکوٹ دی لازمی دے کے جاندے نیں۔ جیوندے وسدے۔ تے تسیں ساڈے بھائی او انشاءاللہ۔ ہاں جی۔ ساڈے لیلپور دیاں جی سوغات بہتیاں تاں گلاں ای آ۔ باقی اسیں ٹماٹر گوبھی لائی آ، ایہہ اسیں شاپر بھر کے مومی لفافے گڈی بھر دیاں گے۔ جو ساڈی بہت شکریہ، بہت شکریہ۔ اچھا، ایہہ جی بسم اللہ کرو جی، تسیں اپنے ہتھاں نال اک واری پا دیو، فیر اسیں پاندے رہاں گے۔ بسم اللہ جی۔ ہاں۔ ایہہ کرنٹاں والی بڑی آ توکل ایہہ۔ جی، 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 جی۔ میں پہلے دس رہیا ساں کہ اتھری اتھری لگدی وی۔ بسم اللہ، بسم اللہ۔ ایہہ ایدھر کیمرہ کدھر آ؟ ایہہ توکل آن منہ کری۔ ایہہ نا گھوڑی، ایہہ پہلے دن توں ای نا جی ایہہ کرنٹ بہت آ۔ تائے میرے نوں شوق سی کرنٹ والی گھوڑی لین دا، تے لے بیٹھے آں اسیں 13,000 وولٹ دی۔ ہن ایہہ چڑھن نئیں دیندی۔ اگلے دن بندے توں سوت کرائی آ تے اوہ ہن اوہنے پچھلا گیئر لا تا۔ ہن ایہہ سپاٹ نئیں پان دے رہی۔ تے ایہہ جڈے شوق نال توکل لے کے آیا، میرا دل کردا میں سکوٹر تے پا کے چڑھ دسنا ایہناں نوں۔ اسیں نا ایہناں دے کول آنا کافی عرصہ پہلے سی۔ اچھا۔ رمضان توں پہلے آنا سی۔ ہاں۔ ایہناں کہیا وی گھوڑی اساں بھیجی اے ٹرین کرن واسطے۔ ہاں، ایداں ای دسیا سی۔ تے تسیں جدوں آئے گے واپس تے فیر تاں بھائی خالد مینوں کہن لگے جی آ گئی اے تے تسیں مہربانی کرو آؤ۔ ہاں، دیکھ یار کیسا کپڑا لگا۔ ایہہ فر۔ جیہڑا گھوڑی دے پنڈے نال لگا، ہیں؟ کیا بات۔ تے اتلے پاسے چم لگی، ایہہ چم وی کوئی بڑی قیمتی۔ جی، جی، شیل کہی دا ایہنوں نا۔ ہائے، ہائے، ہائے۔ لیدر دی شیل، اندر جیہڑی لیئر اے نا لیدر دی، چمڑے دی۔ ایداں جیویں گلاب دے پھلاں دی پتیاں دی نئیں بنائی ہوندی۔ تحفہ سارے ای قیمتی ہوندے آ، پر سیالکوٹ دی شے جیہڑی بنی آ نا جی، اوہ اپنی مثال آ۔ بھا جی، ایہہ کیونکہ ایہہ چیزاں میں خود بنا کے ایہناں نوں بھیجنا واں۔ اسیں خود ایہناں دا کم کر رہے آں۔ آہ دیکھو جی، آہ ساریاں توں۔ کنڈے جی پیر رکھن والے۔ ہائے، ہائے، ہائے۔ آہ، ایہہ پلاسٹک اے کہ لوہا؟ اک چیز رہ گئی اے۔ ایہدے اتے میں اوہناں نوں کہیا سی کہ تہاڈا ناں جیہڑا نا، اوہ میں ایتھے ناں لکھوا کے لیانا سی۔ اچھا، اچھا، انجم سوہیل۔ اوہ جیہڑا پہلے کہیا سی نا، اوہدے تے ایتھے لکھوانا سی، لیکن ایہدی تھکنیس، موٹائی زیادہ سی۔ آہ ایہدی صفائی دیکھ یار۔ کیا بات اے جی۔ دیکھ یار، کیسی شے اے۔ ایہہ توکل صاحب کم کردے آ ایہناں دا۔ اچھا۔ ایہہ بنا کے باہر بھیج رہے آں، دوسرے ملکاں چ بھیجی۔ اپنے ہتھیں؟ اپنے ہتھیں۔ واہ واہ، نئیں فیر تاں ٹماٹر اسیں دیواں گے۔ اوہ جیہڑی شے آپ بناندا نا، ایہنے مل فیکٹری جیہڑی لائی آ، اوہ شے ساڈے واسطے تحفہ لے کے آیا۔ ایہنوں کیمرہ مار۔ ایہہ وی بڑی قیمتی۔ ایہدے وی ٹماٹر نال گڈی بھراں گے۔ جیوندے وسدے رہو جی۔ کنڈے بڑے اچھے لائے نیں جی۔ ہاں۔ اچھا جی، ایہہ باہرلے ملک چ بھیجدے؟ ایہہ دوسرے ملکاں چ جاندی اے، اسپیشلی عرب کنٹری چ، امریکہ، USA۔ ماشاءاللہ۔ ہاں جی۔ تے ایہہ کی ناں رکھیا ایہدا؟ میری کمپنی دا ناں صفدر پاک اے۔ اوہدی اک کیٹلاگ وی میری گڈی چ پئی اے، میں تہانوں دے کے جاواں گا۔ کی پیا؟ اوہ اک کتاب اے، ہاں، ہاں۔ اوہ میں تہانوں دینا، میں تہانوں ہن دسنا۔ اچھا۔ ایہہ سانوں دسو جی ذرا۔ پھڑ لو، پھڑ لو۔ ہاں، پیار نال رکھ کے تاں دیکھ یار، فلم ای خراب ہو جانی اے جے ایہنے پان نہ دئی تاں۔ ایہدی نا، ایہہ کتاب وی میں تے لے کے آیا۔ ایہہ سکوٹر تے پانی تہاڈے کول نا۔ ایہہ دیکھو۔ ایہہ دیکھو جی۔ واہ۔ ایہہ ساڈی کیٹلاگ اے۔ تصویراں ہونیاں ایہدیاں۔ کیا بات اے۔ تے ایہہ گھوڑے دا جنا سامان اے نا بھا جی۔ ہاں، توکل۔ او بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اچھا۔ ایہہ دیکھو۔ اچھا، اچھا، ایدھر دکھائیں بئی خالد، آہ دیکھو جی۔ پراں نوں ہو جاؤ تھوڑے، لت نہ مار، بچ کے، بچ کے۔ بس ایہو پرلے پاسے ہو۔ بس، بس۔ ماشاءاللہ۔ ایہہ کٹ لاں گے وچ۔ ایہہ ساریاں چیزاں جیہڑیاں نیں۔ اچھا، اچھا، آہ دکھائیں چاچا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اک پاسے۔ کیا بات اے جی، ماشاءاللہ۔ ایہہ کاٹھیاں دے ڈیزائن۔ کاٹھیاں دے ڈیزائن، ہاں جی۔ ایہہ برائیڈلاں۔ ہاں۔ چاچا بوٹے دے، جیہڑی شے منگدے دے، فراری پاؤ، فراری۔ مطلب میں ساریاں چیزاں جیہڑیاں نیں نا، رائیڈنگ دے وچ آندیاں نیں۔ ایہہ بوٹ نیں۔ اچھا۔ اگلے پیراں تے آن گے تاں کہ پیر زخمی نہ ہون، تے نہوں وجدے نیں اگے۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ نہواں واسطے نیں کہ نہواں توں محفوظ کردا اے۔ نہیں، ایہہ بوٹ بندے دے، گھوڑی دے؟ گھوڑی دے بوٹ نیں۔ اچھا۔ کیونکہ ایہہ چلدے آ نا تے پچھلے پیر اگلے پیراں نوں وجدے نیں بعض اوقات۔ ہاں۔ اوہ زخمی ہو جاندا اے تے اوہ زخم توں بچان واسطے ایہناں نوں فیر اوہ کر لیندے۔ ایہہ ہیٹھاں پانی سی فراری کہ اُتے پانی؟ ایہہ دیکھو۔ نہیں، نہیں، ایہہ تھلے، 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 تھلے۔ نہیں، آہ کدھر پانے؟ ایہہ تھلے۔ ایہہ دسنا تہانوں میں کتھے پانے۔ ایہناں نوں، ایہناں دے نال۔ ماشاءاللہ، بڑا سوہنا کم آ، کامیاب کم آ منڈے دا۔ نہیں، مینوں تاں پتہ نہیں سی نا فیر۔ ہاں، ہن پتہ لگ گیا۔ کہندے سی نا پے نیں۔ اسے نوں دیکھ لینے آں نا، ٹائٹ ہویا یا نہیں ہویا۔ ہور ٹائٹ کرنا پیا، ٹائٹ کر لاں۔ ہو جائے گا۔ ہیگی، مننا تے نہیں ہے ہی نہیں۔ سوٹ لیاندا، توں پان نہیں دیندی پئی۔ ہاں۔ اگوں چاچا۔ بنھو ادھر۔ نویں لیڑے آ جی۔ آہ رکشہ کھڑائیں اک منٹ، ڈر جوگی ایہہ۔ مسے کھڑائی اے۔ منٹ ٹھہریں، اگے قابو کیتی۔ سٹریپ کتھے دوسرا؟ آہ پیر؟ نہیں، نہیں، ایہہ سٹریپ سی۔ اک اوہ پیس وی دیو۔ اک منٹ، تنگ کرے نے ایہنوں، کی گل آ؟ ایہہ چاچا پروں تنگ ہونی، ایدوں فل۔ تسیں گھوڑی لے لئی بھا جی، ہاں۔ پر گھوڑی دی پہلے تیاری نہیں کیتی، کہندے میں ہوٹا کنج لینا۔ ہاں۔ تنگ کرے نے، کھچ کے۔ ہاں۔ ایہہ کسنا ایہنوں؟ ایہنوں اسیں ایہدے وچ کسنا ہن۔ اچھا، اچھا۔ ایتھے پا، پا، دوآ وی پا۔ ہاں، ٹائٹ کرو، ہاں۔ ایویں لگ جاندے ڈرن منٹ چ۔ ایہہ ہن بھا جی ڈگے گی نہیں اے۔ ہاں۔ ٹھیک اے جی۔ ہاں۔ لے پوری نا اوہ بن گئی وی جدے سعودی عرب چ پھردے آ۔ گھوڑی ایداں دے اوہ پائے ہوندے۔ اچھا، ایہہ دیکھو۔ ایہنوں اسیں ایتھے پایا تے ایہنوں اپنے سائز دی اسیں ایڈجسٹمنٹ کر لینی اے۔ سکھ لا اک واری۔ کہ ایہدی ایڈجسٹمنٹ ایہہ آ گئی، مثال دے طور تے اسیں ایہنوں وٹا دھر لو۔ میں تاں ڈر گیا سی، میں کہیا بھاویں سکوٹر تے پا کے مینوں تورنا پوے، وی ایہہ تاں پان نہیں دے رہی۔ پر اللہ نے چاہیا پا لئی اے، ٹک گئی۔ پان نہیں دے رہی، کوئی گل اے کرن دی تیری۔ ہاں۔ ایہہ چھوٹا جیہڑا نا۔ چڑھیا کرو تے۔ چاچو کڑا۔ تایا تاں بتھیرا چڑھ لیا، تایا دا گوڈے فیل ہو گیا۔ ایہہ چھوٹی ہو سکدی، ہور ایہنوں کرنا پئے گا۔ نہیں، ایہہ لمبی آ، اج نکی کریے۔ نکی کرنی پینی نہیں ایتھوں۔ ایہنوں ایدھر نہ پا دئیے۔ اودھر پا دے۔ ایہنوں اودھر پا دوں، ایہنوں ایدھر پا دوں، دوویں فیر ہو جائے گا۔ ایتھے ایہنوں بنھ دینا بھائی چھوٹے، ایہنوں اس سائیڈ تے بنھ لینا۔ اوہدے وچ اس نکل جیہڑا اے نا والی، اوہدے وچ بند کر اوہنوں۔ اوہدے تے سوراخ کڈھنا۔ ایہہ تسیں توں بہنا، ہاں، سوراخ کڈھ لیو۔ ایتھے نا بھا جی، ایدھر دیکھو۔ ایہنوں تسیں ایتھے سائز کر لینا۔ اچھا، اچھا، اوہ کر لاں گے۔ گرم کر کے نا، سوا کو کر کے نا گرم، ایہدے سینٹر چ کرنا۔ نہیں، نہیں، موچی توں کراؤں۔ ہاں، موچی توں کروا لے۔ چلو، ایہہ نہ پاؤ اجے، ایہنوں فیر پورے کر کے پاواں گے۔ اک واری ویکھ لو ایہنوں پہلے۔ پان دے تاں سہی، توں پہلے ہی لگ جا کر۔ ماڑی جیہی گھوڑی ہلدی اے، 2 کلے تے چلے جاندے آ۔ ہاں۔ اسیں گھوڑی ایہدے وچ نہیں کڈھ کے دو۔ ایہدے نال کوئی تھوڑی بہتی اوکھر کراں گے تاں۔ ہاں، میں اوہی گل کردا نا۔ نہیں، ایہنوں ڈبل کرنا جی۔ Double, double. کہیں کہ گھوڑی ہل جے، اللہ معافی دے۔ ہاں۔ فائدہ نہیں ہوندا ہیگا گھوڑی ہل جے۔ اوہ وی دو، اوہ وی لوو، دو۔ نہیں، نہیں، جانور نوں پتہ لگ جاندا اگلا بندہ اس طرح کردا۔ میں تہانوں پہلے دسیا اے، آہ سارے سن لو جنہاں نوں وی گھوڑیاں دا شوق اے کہ گھوڑی دے نال یاری لانی پیندی۔ یاری۔ ایہہ نہیں لاندے۔ ٹھیک اے۔ ایہناں نال بابا ڈمبا رکھیا ہویا۔ ایہدے نال یاری لانی اے۔ میں تہانوں ایہہ دسدا کہ اگر ایہہ گھوڑی تے سواری کرن تے بنھ کے ٹر جان گے نا، کوئی سویرے گھوڑی بہن نہیں دینا اتے۔ ہاں۔ جدوں ایہنوں بنھنا اے، فیر ایہدے نال پیار کرنا اے۔ بیٹا، ایہہ پیار والی کہانی دا لفظ ختم کر دے تے کٹ مار دے۔ اچھا۔ ڈمبے والی کہانی دی گل کر لے۔ اچھا۔ ایہہ محبت کرنی پینی اے۔ نہیں، نہیں، پیار کردی اے میرے تے، میں تاں آواز ماراں نا، ایہہ 3 مربعیاں توں بھج کے آ جاوے۔ یار، ایہنوں بنھنا ہی اے تسیں۔ او ٹھہرو، ٹھہر کے چکی جانا کم نوں۔ نہیں، نہیں، آ ہن کتھے آ گئی؟ اتے آ گئی، تھوڑی تھلے کرو۔ ایہہ بیسیکلی نا ایتھے ای ہونا سٹریپ، ایہہ سٹریپ نوں جیہڑیاں نیں نٹاں بنھنیاں پینیاں۔ ایہہ جیہڑیاں منڈے نے مینوں دتیاں نیں، ایہناں نے جیہڑا پہلے ریگولر سائز چل رہیا ہوندا اے نا، اوہدے مطابق۔ کوئی نئیں، ایہہ نئیں پے رہیاں تے رہن دیو۔ ایہناں نوں چھوٹیاں ہوئیاں نئیں ایہہ۔ بس ایہی کرنے نیں سوراخ، موچی کولوں چھوٹے کروا کے۔ ایہنوں اک واری لاہ لو نا۔ ایہنوں ایتھے کر لینا۔ ایہنوں لاہ لو، ایہنوں لاہ لا جے نئیں پیندی۔ تے چڑھ اتے۔ ہاں۔ ایہدے اتے بہہ وئی جانیا۔ ایدھروں آ کے سدھے پاسے۔ شاباش۔ چڑھ جانے تے فیر میں تاں چڑھ ای جانا۔ ایہنوں تھوڑا اگے کر کے بنھنا۔ ہاں۔ ایہہ جیہڑا تھلے دھارو بنھیا نا، اسیں ایہنوں کہندے گرتھ۔ جیہڑے پنجابی ناں نیں اوہ نئیں مینوں آندے ایہدے۔ اچھا، اچھا۔ انگریزی ناں جنے نیں نا، اوہ سارے آندے نیں۔ شاباش۔ کیا بات۔ نئیں، آہ بہت سوادی کم ہو گیا۔ ہو گیا۔ ہولا وی آ، گھوڑی واسطے وی ہولا۔ گھوڑی جے سپاٹ اے نا تیرے، تے عام لدے کول ہو جائے گی بندے کول۔ ہاں، نئیں، ایہہ عام اے۔ ایہہ نئیں ہوندیاں پاکستان چ تاں۔ نئیں، ہے ای نئیں۔ مینوں کی دس دیں؟ میرے کول باہرلے ملکاں دی۔ اسیں سامان میں بھیجنا وا، فوجی کافی لیندے نیں، کرنلز وغیرہ نا۔ اچھا۔ کدے کسے نے ایہہ چیز جیہڑی نا تسیں، جدوں مینوں فوٹو بھیجی نا، میں سمجھ گیا ہوندا سعودی عرب جاندا بہت زیادہ۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ سپاٹ ہے ای نئیں ایتھے دی۔ جی، جی۔ ایہہ میں تصویر بھیجی سی، اک تھاں توں لئی میں تصویر، تے اوہ میں توکل صاحب نوں بھیجی، میں کہیا یار ایداں دی شے لبھنی۔ پر شے بن گئی سیم؟ ہاں، اوس توں وادھو بن گئی۔ اچھا۔ ہاں، اوس توں ودھ۔ بہت شکریہ۔ تینوں میں دس دیندا۔ ہاں۔ گھوڑی جنی مرضی بھج لوے۔ ہاں۔ اسیں ایہہ اک دو آئے نیں۔ اک تے ٹک ٹاک والا کہانی والا آیا نا، اوہ رانا صاحب آندے نیں تے فیر کراں گے گل۔ ہاں، ہاں۔ اک ایہہ آیا ہن دوسرا ایکسپورٹ والا۔ ہاں۔ تسیں مینوں کریدی جانا، تھلیوں ہور ہور شیواں نکلی آنیاں۔ واہ، واہ، واہ۔ جیوندا وسدا، جیوندا۔ آمین۔ بس محبت تے اللہ تعالیٰ دا کرم اے۔ اچھا۔ استاد کہندا، استاد آں، استاد لوک آں کہندا۔ بس استاداں دے اسیں منن والے آں، تاں ای استاد۔ نئیں، استاد لوک تاں ہے جی، اونج استاد کہہ رہیا۔ اونج سکول ٹیچر نیں، استاد ویسے کہنے۔ اچھا، اچھا، سکول وچ وی ہے۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ تے ایہہ تاں فیر اوہ جیہڑی ایہناں دا ہے نا رعب، فلم چ دیکھی دا ٹک ٹاک تے، اوہ رعب ای استاداں والا جی۔ ہاں، جدوں ایہہ گل کردے ہوندے آ، فیر وچ بولدا کوئی نئیں۔ ہاں، ایداں ای جیوندے۔ ہاں۔ آؤ ذرا اگے چکر لا کے آنے آں۔ اگلے پاسے ہوئیے۔ ٹماٹر ٹموٹر وہاؤ سانوں۔ ایداں ای ہوئیے اگلے پاسے۔ اچھا، سکول جیہڑا تسیں بنایا جی۔ جی۔ اوہ کس ناں تے بنایا؟ اوہ جی ساڈے اک سیالکوٹ دا ای برانڈ اے، لاہور تک چلا گیا، کڈز کلب گرامر سکول دے نام توں۔ اچھا جی۔ اوہدیاں میں تن مختلف، تسیں ڈاکٹر فردوس عاشق اعوان صاحبہ نوں جاندے؟ ہاں، ہاں، ہاں۔ سنیا نا؟ ہاں، سیاست وچ۔ سیاست وچ۔ اک اوہناں دا جیہڑا قصبہ اے نا، اوہدا ناں اے قبے چک۔ کیہڑا چک؟ قبے چک۔ قبہ کہہ لو۔ قبہ، قبہ، ہاں۔ ورڈنگ دے وچ انگلش قبہ ای آندا، لیکن اوہ قبے چک کہندے نیں۔ اوتھے وے جی۔ اک میرے اپنے گراں پنڈ جیہڑا چک اے، اوہدے قریب اے۔ اک علاقہ بجوات اے۔ ہاں، ہاں، ہاں۔ اوس سائیڈ تے۔ اچھا، ماشاءاللہ۔ ایہہ چونکہ جی میری اماں ہوراں دی ذرا خواہش سی۔ بڑی گل۔ کیونکہ میری ماں نے مینوں بڑا اوکھا پڑھایا۔ ہاں، ہاں۔ تے میں چونکہ سمجھنا ہاں کہ ماواں کنج پیسے جوڑ جپھا کر کے نا بچیاں نوں پڑھاندے سی۔ واہ، واہ، واہ۔ اوہ فیر سکول دے وچ بھا جی جنے یتیم بچے نیں، ہاں، یا کسے عورت دی ڈیوورس ہو گئی اے نا، ہائے، ہائے، ہائے۔ تے اوہ فری پڑھائی دے نیں۔ واہ، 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 واہ۔ دوسرے لوکاں کولوں پیسے پوسے لئی دے نیں، فیس فوس۔ ہاں۔ تے ایہہ بچے وچ فری پڑھائی دے نیں تے اوہ صدقہ جاریہ، چلو میری والدہ نوں اللہ تعالیٰ رب کامیاب کرے جی۔ تے پیسے ایس کم توں کمائی دے جے۔ ہاں۔ ایہہ گھوڑیاں والے توں۔ نئیں، ایہہ تاں کاروبار آ، بڑا وڈا کاروبار۔ ایس پاسے آئیں نا، ایس پاسے، ایس پاسے۔ ایہہ بڑا وڈا کاروبار آ جی، اللہ تعالیٰ برکت دیوے۔ بڑا من راضی ہویا توکل گل سن کے بئی سکول تاں بندے چلا ای رہے آ۔ بناؤ ویڈیو۔ پر جے ایس نیت نال چلاؤ تے اوہ عبادت بن جاندا۔ ہیں؟ جی، جی، بالکل۔ نیت دیکھو نا جی، اوہ کم عبادت بن جاندا۔ بالکل۔ نیت نینہہ آ جی ہر کم دی۔ نینہہ آ، نینہہ آ نیت۔ اوس نیت دے اتے کھلونی گل۔ ہاں جی، ہاں جی۔ واہ، واہ، واہ۔ رب دی ذات کامیاب کرے۔ آمین۔ لو جی، ایہہ اسیں ہن ٹماٹر جیہڑا نا جی، کاروبار اے۔ ایہہ کاروبار ساڈا تاں جی آ جی زمیندارے دا جی، ٹماٹراں دا۔ اج تاں ہن شاپر بھر بھر کے رکھے نیں۔ ایہہ توکل صاحب نے دسیا نا بئی ایہہ جیہڑا گھوڑیاں دا سامان آ، بڑا قیمتی سامان آ، بڑا کامیاب سامان آ، بئی ایہہ باہرلے ملک بھیجدے آ۔ تے اسیں ربی ساڈے ہتھیں آئے آں تے اسیں ایہناں نوں پچھاں گے بئی اسیں ٹماٹر کداں باہر گھلاں گے۔ ایہہ غور ایہناں کول لینا، کیمرے اگے نئیں لینا، کوئی ہور وی بھیجن لگ۔ دساں گے، دساں گے۔ کلے لواں گے۔ ایہنوں کہندے نیں پیرشیبل۔ اچھا۔ جنج پاکستان چوں تہانوں پتہ ہونا چاہیدا کہ پاکستان چ گوشت بہت زیادہ جاندا باہر۔ ہاں۔ اچھا۔ ریڈ میٹ نا، ایہہ کٹے وچھے جیہڑا تہاڈے نیں نا۔ اوہ اکاڑے بنیا ڈنگر جاندا ای آ، کر دیندا۔ سلاٹر ہاؤس کہندے نیں اوہنوں۔ اوہ سلاٹر ہاؤس دے وچ بھا جی تہاڈے کولوں، زمینداراں کولوں ایہہ لے جاندے نیں وپاری، ہاں جی، ٹکے ٹنڈ۔ ہاں، ٹکے ٹوکری۔ اگے ران وکھری، کھروڑے وکھرے، تے پٹھ وکھری، اوہ ساریاں جاندیاں۔ ہاں۔ ٹھیک۔ جدوں تہانوں کنزیومر جیہنوں شے ویچنی اے، ہاں، تسیں ڈائریکٹ اوہ تک پہنچ گئے، اوہنوں کنجیاں نے لینی اے، ہاں، فیر پیسے بننے نیں۔ فیر پیسے بننے۔ اسیں سنیا سی ٹماٹر ایران چوں آندے نیں۔ اچھا۔ تے اینے ٹماٹراں دا میں ڈھیر دیکھ کے حیران ہویا ویسے کہ پاکستان چ وی اینا ٹماٹر ہوندا۔ لے، ایتھے تاں پاکستان چ اوہ جیہڑے اسیں لانے آں اوتھے غلام علی، ہاں، جیہڑے اسیں ٹماٹر اوتھے لانے آں، اوہ تے لال ای نئیں ہوندے، چٹے ای رہندے نیں جی۔ کیوں؟ اک تے اوہ موٹے نئیں ہوندے، تہاڈے تے ماشاءاللہ۔ ہاں جی، ایہہ تاں میں دسنا جناب۔ فرق اے، بیج دا فرق اے یا پتا نئیں جی، اینے جٹ بوٹ نئیں۔ مثلاً ساڈے ٹوٹل اپنے پنڈ دی زمین جیہڑی نا بھا جی، اچھا، اچھا۔ اوہ 350 ایکڑ اے۔ زمیناں تھوڑیاں، کاروبار بہتا۔ ایہہ کوئی ماڑی گل نئیں، اوس ضلعے دے وچ کاروبار کامیاب آ، زمیناں تھوڑیاں۔ ہاں جی، ہاں جی۔ تے ایہہ تاں بڑے، دیکھو جی، اوہ ساڈا اک اوہ ایئرپورٹ کہندے بندیاں نے بنایا، سرکار نے نئیں بنایا۔ ہاں جی۔ ہیں؟ سیال ایئرپورٹ جیہڑا اے نا، ہاں، اوہ اسیں سیالکوٹ دے لوکاں نے خود بنایا۔ خود بنایا۔ بھا جی، میں تہانوں دساں، سیالکوٹ دے بارے مشہور اے، ہاں، کہ سیالکوٹ چ جیہڑا بچہ وی پیدا ہوندا اے نا، ہاں جی، ہاں جی۔ بائی برتھ جدوں پیدا ہوندا اے، ہاں جی، تاں اپنے ہتھ دے وچ اک ہنر لے کے آندا اے۔ واہ، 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 واہ۔ سیالکوٹ جی۔ سیالکوٹ دے وچ۔ تاں میں اک گل اضافی کہنا ہوندا واں، اللہ تعالیٰ معافی دیوے تے مولویاں توں ذرا معذرت پہلے، کہ اگر بندہ سیالکوٹ چ پیدا ہویا اے، ہاں جی، اور اوہنے کوئی چیز ایکسپورٹ نئیں کیتی، تے اوہنوں جہنم چ جانا چاہیدا۔ کہ اوہ پیدا سیالکوٹ چ ہو گیا اور ایکسپورٹ نئیں کر رہیا۔ واہ، واہ۔ میں جی تاں ہی کہیا سیگا وی اوہ ضلع ساڈے سر دا تاج اے۔ بالکل ایسا اے۔ ساڈے پاکستان دا مڈھ اے جی اوہ۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی۔ تسیں جدوں آنا نا سیالکوٹ، ہاں جی، میں فیر تہانوں اچی بچی اوتھے دی جیہڑی اے نا، اوہ دکھاواں گا تہانوں نا۔ ہاں۔ کہ اک جیہڑا ڈینٹل انسٹرومنٹ بندا، اوہ کتھوں شروع ہوندا اے، کنج بندا اے۔ ہاں۔ میڈیکل دے جیہڑے اوزار نیں نا، سرجیکل دے، ہاں، ہاں، پوری دنیا دے وچ سیالکوٹ بنا کے پہنچا رہیا۔ ایہہ لت ٹھوکو گی تیرے کتے۔ ایڈونچر نہ کر دئیں وی شیریا وچ۔ ہاں جی۔ لیا کے ساڈے مگر بیک کر کے کھڑا۔ ارطغرل والا گھوڑا جیہڑا نا، ہاں، ہور کم کر دے، ہاں۔ عثمانی خلافت والا۔ دیکھو جی، پوری دنیا تے سیالکوٹ دا والی بال، ہاں، تے فٹ بال، ہاں، ہاں، پوری دنیا تے چلدا جی۔ پوری دنیا تے۔ پوری دنیا تے چلدا جی۔ ہاں، اگے تسیں دس رہے سی وی جیہڑا پچھلا ورلڈ کپ ہویا نا، ہاں جی، اوہدے چ فٹ بال ساڈے سیالکوٹ۔ ساڈے سیالکوٹ دا سی۔ تے ساڈے واسطے اوہ میں جیہڑا لے کے آیا نا بال، ایہی بال اے۔ واہ، واہ، واہ۔ ایہہ اوریجنل بال اے جیہڑا ورلڈ کپ دے وچ استعمال ہویا۔ ایہہ ساڈے واسطے کڈی فخر دی گل اے وی جیہڑے انگریز فٹ بال تے۔ ہاں جی۔ اوئے آ کے کوئی سلام علیکم کرو، کی کرنا؟ تے وچ آ جاؤ کیمرے دے۔ وعلیکم السلام۔ کی حال چال اے جی؟ جی، وعلیکم السلام جی۔ ضلع بہاولنگر چوں آئے آں، تہاڈے بہت وڈے فین آں۔ ماشاءاللہ۔ ایتھوں دے ای آ، ایویں ماردے جی۔ ہاں، میرے بیلی آ، ایتھوں آئے، ایتھوں اٹھ کے آئے تے بہاولنگر۔ نہ، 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 نہ۔ ایہہ پلانٹڈ آڈینس اے۔ ہاں۔ اچھا جی، اوہ نا، اوہ بند اے اوئے۔ چل بنھ آ بس۔ ہاں۔ بڑی سوہنی لگ رہی اے۔ سانول پت بند اے، کاٹھی کیسی؟ آہ دے۔ وی زیادہ زبردست لگ رہی۔ آ منڈے نوں شوق اے۔ پھڑ لے، ساقی والا فون وی پھڑ لے، چھوٹے ایس طرح دے بناؤ اوہدے چ۔ ایہہ توکل صاحب جی باہرلے ملک بھیجدے آ۔ بہت شکریہ جی۔ انگریزاں نوں، عرباں نوں ایہناں دا سامان جاندا۔ اوہ سامان ساڈے واسطے لے کے، دیکھ توں گھوڑی، گھوڑی ایداں ہو گئی یار جیویں پھل ورگی ہو گئی۔ پھل ورگی ہو گئی نا، سوہنی وی لگن لگ گئی۔ گورے جیہڑے نیں نا، اوہ کسٹمائز چیزاں منگدے نیں۔ ہاں جی۔ کسٹمائز مطلب کہ جیہڑی چیز وی اوہناں نے پہننی، اوہدے اتے اوہناں دا ناں ہوئے۔ ناں ہووے، ناں ہووے۔ بس میں اودوں دسیا ایہناں نوں، بھائی خالد نوں، کہ میں جیہڑا نا ایہناں دا ناں اپر لکھوا کے لیاواں گا۔ ایمبرائڈری والے نوں بھیجیا، اوہنے کہیا ایہدی موٹائی زیادہ اے۔ اچھا۔ اچھا۔ ایہدے تے مشین نئیں چل سکدی، اگر تسیں پتلا بناؤ گے تے فیر۔ میں کہیا اگلی واری فیر پتلا بنا کے بھیجاں گے۔ جیوندے وسدے رہو جی، ایہہ نام ای نام آ۔ تحفہ جیہڑا تسیں، میں کہنا، بڑا وڈا تحفہ۔ میں اگے گل کیتی نئیں وی ایہہ اوہ تحفہ جیہڑا گھوڑیاں دا سامان ہوندا نا جی، ایہہ تے ساڈے جیہڑے پیارے صحابہ اک دوئے نوں دیندے ہوندے سی۔ ایہہ تاں بڑا مبارک تحفہ جی۔ تحفے سارے ای چنگے ہوندے آ، پر ایہہ یادگار بن گیا، ساری زندگی سانوں چیتے رہوگا۔ تے توکل صاحب نال جی فیر بہہ کے کتے گل بات وی کراں گے، ہیں؟ تے ہن انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں، ہن بیٹھدے آں، ہنیرا ہو رہیا۔ تے مہربانی، دب لا بٹن۔